زور جیڑا دشمن سائیں دی آل دائے ایک پیو دا نہیں بھائی وال دائے جیڑا دشمن سائیں دی آل دائے ایک پیو دا نہیں بھائی وال دائے خود ارشد پیو کئی درجہ تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب ستارے ہیں آقا جان تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب ستارے ہیں آقا چند تو من نہ من کوئی زور تا نہیں۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، میری قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، وعدے با مطابق آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ تعالیٰ دی توفیق و رحمت نال میں سید الشہداء اسد اللہ اسد الرسول صحابی رسول سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی سیرت اور آپ دی شہادت دے حوالے نال چند معروضات پیش کراں گا۔ اج شوال دی غالباً 11 تاریخ ہے اور اسے شوال دے مہینے اندر 3 ہجری اندر 7 شوال نو یا 15 شوال نو جنگ احد دا واقعہ پیش آیا۔ جنگ احد اندر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے تقریباً 70 صحابہ شہید ہوئے اور ان 70 صحابہ دے وچوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے چچا محترم سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ بھی شہید ہوئے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ مکہ اندر آپ دی ولادت ہوئی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو عمر دے لحاظ نال تقریباً 4 سال بڑے سن اور آپ دے نال آپ دے دورے تیرے رشتے سن۔ آپ دے حقیقی چچا بھی سن اور آپ دے رضائی بھائی بھی سن۔ ابو لہب دی لونڈی سی صوبیہ، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ بھی انہوں نے دودھ پلایا اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی انہوں دا کچھ دیہڑے دودھ پیا۔ آپ دے رضائی بھائی بھی سن۔ تیسرا رشتہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی والدہ ماجدہ سیدہ آمنہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی والدہ اور نبی پاک علیہ السلام دی والدہ چچا زاد بہنا سن۔ اس رشتے نال آپ نبی پاک علیہ السلام دے خالہ زاد بھی لگتے سن۔ ایک موقع تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو کہا گیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دی بیٹی جوان ہے، تسی انہوں نے نکاح فرما دو۔ تو آپ نے فرمایا نہیں، وہ میرے تے حلال نہیں، جو کہ حمزہ میرے رضائی بھائی نے، اسی ایک کو لونڈی دا دودھ پیتا ہے۔ حضرات محترم، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ مکے دے سرداراں وچوں اور آپ دی زندگی دے مشاغل اے سن، جنگ جو انسان سن،
اور ذرا غصے والے بھی سن اور بڑے بہادر اور دلیر انسان سن. مکہ اندر کسی دی جرت نہیں سی ہوندی انہاں دے مقابلے چ کھڑا ہو جائے. جتھے وہ کھڑے ہو جاندے سن لوگ کترا جایا کرتے سن کہ امیر حمزہ دا مقابلہ کون کرے گا. اور شکار دا بڑا شوق سی آپ نوں. روٹین نال ڈیلی نکلنا جنگلاں ول شکار کرنا اور بڑے شوق نال کھانا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان نبوت فرمایا، اللہ دی توحید بیان کی تھی. تقریباً کوئی 5-6 سال دا عرصہ 7 سال دا گزر چکیا سی. او دے بعد حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ایمان لے کے آئے. آؤ ذرا توجہ فرماؤ، میں آج تواڈے سامنے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت اور انہاں دی شہادت دے حوالے نال چند معروضات پیش کرنی ہیں. توجہ فرماؤ. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ رب العالمین فرماتے نے وہ لوگ جڑے سبقت اختیار کر گئے، پہل اختیار کر گئے، انہاں میں جو کچھ مہاجرین نے، کچھ انصار نے، اور پھر انہوں ویکھ کے جڑے لوگ ایمان لے کر کے آئے. اللہ تعالیٰ فرماندے نے اسی انہاں ساریاں تے راضی ہو گئے، یہ ساڈے تے راضی ہو گئے، اللہ انہاں تے راضی ہے. یہ نبی پاک علیہ السلام دے صحابہ اللہ دی رضا تے راضی نے. ادھے مولا کریم فرماندے نے اللہ اکبر فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. مولا کریم فرماندے نے اسی انہاں تے راضی ہو گئے اور اے ساڈے تے راضی ہو گئے. اے سپاہی، اے لشکر، اے فوجی اللہ دے فوجی نے، اے لشکر اللہ دا لشکر ہے، اے جماعت اللہ دی جماعت ہے. حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا. میرے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لے کے میرے نبی دے آخری صحابی تک سارے دے سارے مغفور نے، سارے دے سارے اللہ اکبر اللہ دے پیارے نے، سارے دے سارے جنت دے شہزادے نے، سارے تے اللہ راضی ہو گیا ہے. وہ سارے اللہ دی رضا تے راضی ہو گئے. جدے مولا کریم فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. مولا کریم فرماتے ہیں اے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اساں تانوں اللہ رب العالمین فرماندے نے سونیا اساں تانوں رسالت عطا فرمائیے اور جڑے تواڈے ساتھی نے، جڑے تواڈے سپاہی نے، جڑے تواڈے سجن نے، جڑے تواڈا ساتھ نبھان والے اشداء علی الکفار کافراں واسطے بڑے سخت نے، رحماء بینہم آپس اندر بڑے نرم دل نے، بڑے نرم دل نے. تراہم رکعا سجدا فرمایا کتے دیکھو گے تانوں سجدے دی حالت اندر نظر آن گے، کتے رکوع دی حالت نظر آن گے. یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا سارے کم میرے پیغمبر دے صحابہ پتہ ہے کیوں کر دے رہے کہ کسی طرح ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے. اللہ دی رضا دے طلبگار نے، اللہ دی رضا چاہندے نے. فیصلہ پا دیا ایتھے ایک گل ذہن نشین کر لے، پورے خطبے دا نچوڑے گل ہے. اللہ اکبر اللہ فرماندے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ
بما آمنتم به فقد اهتدوا۔ اللہ رب العالمین فرماندے نے ایمان والیو ایمان انجدا لے کے آنا ہے جویں میرے پیغمبر دے صحابہ ایمان لے کر کے آئے، ایمان انجدا لے کے آنا ہے جویں میرے نبی دے جان والے ایمان لے کے آئے۔ تہاڈا ایمان اللہ دی بارگاہ وچ قبول کیتا جائے گا، پھر تہاڈے ایمان تے صداقت دی مہر لائی جائے گی۔ توجہ کریا جے، غور کریا جے کہ صحابہ دا ایمان کیے، صحابہ دے اعمال کیسے نے؟ اشداء علی الکفار، صحابہ کافراں واسطے سخت نے، رحماء بینہم، آپس اندر بڑے نرم نے، تراہم رکعاں سجدا، میرے نبی دے یار نمازاں پڑھنے والے، میرے نبی دے یار سجدے تے رکوع کرنے والے، اللہ اکبر۔ اور یہ سارے کم میرے نبی دے یار پتہ ہے کیوں کر دے نے؟ فضلا من اللہ و رضوانا، کہ اللہ تعالیٰ ساڈے تے راضی ہو جاون، اللہ دی رضا چاہندے نے۔ دنیا دے کئی لعین تے کئی مرتد تے کئی بے ایمان اے کہندے نے کہ نبی دے یار تے دنیا دے لالچ واسطے مسلمان ہوئے، چودھراں واسطے مسلمان ہوئے، نمبرداریاں واسطے مسلمان ہوئے، بڑیرے بننے واسطے مسلمان ہوئے۔ اللہ تعالیٰ عالم الغیب، اللہ دے علم اندر سن، علم اندر سی کہ انج دے بد نصیب تے بدبخت پیدا ہون گے جڑے نبی دے صحابہ دے ایمان تے شک کرن گے۔ اللہ فرماندے نے فضلا من اللہ و رضوانا، میرے پیغمبر دے جڑے یار نے، اللہ اکبر، او تے بس اللہ نو راضی کرن دی کوشش اندر نے، اسی طرح ساڈا مالک راضی ہو جائے اور میرے نبی دے یار ہونے۔ اللہ فرماندے نے سیماہم فی وجوہہم من اثر السجود، انہاں دیاں پیشانیاں پہ سجدے کر کر کے نشان بن گئے۔ اور میرے نبی دے یاروں نے، اے عظیم لوگ میرے پیغمبر دے صحابہ نے، اللہ اکبر۔ حضرات محترم، جویں اللہ تعالیٰ نے نبی چن چن کے بنائے، ایویں ہی میرے نبی دے صحابہ بھی اللہ نے چن چن کے بنائے، انجی میرے نبی دے یار بھی اللہ تعالیٰ نے، اللہ اکبر۔ پہلے اللہ تعالیٰ نے نبیاں دے دلوں دا انتخاب کیتا، پھر اللہ نے دنیا دے دلوں نو چیک کیتا تے انہاں وچوں نبی پاک دے صحابہ دے دل اللہ نو پسند آئے تے چن چن کے میرے نبی دی یاری واسطے اللہ تعالیٰ نے لب لے۔ اگلی گل سنیا جے قرآن پاک دی، اللہ اکبر، انہاں ساریاں دے بکواس کرن والیاں دے بکواس آپ تے پانی پھیر دیتا کائنات دے رب نے۔ اللہ فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل۔ مولا کریم فرماندے نے او دنیا دے لوگو، میرے پیغمبر دے یار اور میرے نبی دے سپاہی تے صحابی تے ہونے جنہاں دے آن تو پہلا سی انہاں دے تذکرے انجیل وچ وی کیتے نے، تورات وچ وی کیتے نے۔ اللہ تعالیٰ نے نبی پاک دے یاراں دی آمد تو پہلا ہی اللہ رب العالمین نے میرے نبی دے یاراں دی عظمت، میرے نبی دے یاراں دی شان تورات و انجیل وچ بیان کر دتی ہے۔ اللہ اکبر۔ ذات محترم، میں ان نبی دے یاراں دے قصیدے کیوں نہ پڑھاں، میں ان نبی دے یاراں دی عظمت کیوں نہ بیان کراں جنہاں دی عظمت اللہ نے تورات وچ بھی بیان کیتی ہے، اللہ نے انجیل وچ بھی بیان کیتی ہے۔ اللہ اکبر۔ پھر مینوں کہہ لین دیو صحابہ دی عظمت سناون ثواب، صحابہ دی عظمت سناون ثواب، صحابہ دی عظمت سناون ثواب، غلام صحابہ ستاون ثواب، غلام صحابہ ستاون ثواب۔ نبی جی دے یارا دی جتیاں دے تھلے، نبی جی دے یارا دی جتیاں دے تھلے، اے اکھیاں اے پلکاں بچھاون ثواب، غلام صحابہ
سداون سوا. جننے مرضی بکواس کر لو، جننے مرضی اردا سرائیاں کر لو، انشاءاللہ اسی نبی دے یاراں دی عظمت بیان کردے ہی رہنا ہے، اسی نبی دے صحابہ دے قصیدے پڑھدے ہی رہنا ہے. نبی جی دے یاراں دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکاں بچھاون ثوابے. صحابہ دی عظمت سناون ثوابے. صحابہ دی عزت تے ناموس خاطر، صحابہ دی عزت تے ناموس خاطر محفل اجل سے کراون ثوابے. غلام صحابہ سداون ثوابے. نبی دے صحابہ نچاون ثوابے. شریعت دے اندر نہیں چپ دروزہ، شریعت دے اندر نہیں چپ دروزہ. صحابہ دے نعرے لگاون ثوابے. نبی دے صحابہ دی عظمت سناون ثوابے. غلام صحابہ اللہ دی قسم چوک کے آنا وقت دا بادشاہ بن کے مرن نالوں بہتر ہے میرے پیغمبر دے صحابہ دے غلام بن کے مر جاؤ. دنیا بھی کامیاب تے آخرت بھی کامیاب. توجہ کریا جے، غور کریا جے. اللہ تعالیٰ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. نبی دے یاراں تے اللہ راضی، او اللہ دی رضا تے راضی. کہ سپاہی اللہ دے سپاہی نے اور اللہ دی فوج کامیاب ہے، اللہ دے سپاہی کامیاب نے. اور جنہاں نو اللہ کامیاب کہے تو انہاں تے اعتراض کرنا ہے، تو انہاں تے اللہ سرائی کرنا ہے. آ نبی پاک دے کی یار دی گل سناواں تانوں. سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ ایمان کے سنگا اپنا لے کر کے آئے. اللہ اکبر. رحیق المختوم والیاں نے، اللہ اکبر، سیرت ابن شام والیاں نے، دیگر حدیث دیاں کتاباں، تاریخ دیاں کتاباں دے اندر لکھیا ہوا ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ شکار کرنے واسطے گئے ہوئے نے. نبی پاک علیہ السلام نا صفا پہاڑی تے جاندے لوگاں نو اللہ دی توحید دا بات پہ کر دینے، اللہ دا دین سمجھا رہے نے. تے ابو جہل جڑا بے ایمان ہے نا اودوں تو گزر ہویا، نبی پاک دیاں گلاں سنیاں، اس سے اندر آ گیا تے نبی پاک نو مندا بولن لگ گیا، اللہ دے رسول نو ماں دے گالیاں دین لگ گیا. حتیٰ کہ بعد روایات تے چاہندا ہے کہ مٹی نبی پاک علیہ السلام تے سٹی اور کوئی چیز نبی پاک دے سر مبارک تے ماری. اللہ اکبر. میرا نبی حوصلیاں والا، میرا نبی جگریاں والا. اللہ دے نبی نے ابو جہل دے سامنے ملامت نہ کیتی، ایدا گریبان نہ پکڑیا. اللہ اکبر. ذات محترم میرے نبی دی برداشت ہے، اللہ دے نبی نے در گزر کیتا. انہیں ظالم نے ماریا نبی پاک علیہ السلام دے سر مبارک دے اندر پتھر، اور آقا علیہ السلام دا سر زخمی ہو گیا. میرے نبی دا سر پاڑ دیتا ہے ظالم نے اور چلا گیا ہے واپس. تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی شکار کر کے واپس آ رہے نے. رستے دے اندر ایک لونڈی نال ملاقات ہوئی تے کہن لگی حمزہ اے ابو امارہ. حضرت امیر حمزہ رضی اللہ تعالی کنیت حضرت ابو امارہ رضی اللہ تعالی فرمایا ابو امارہ تو تے چلا جانا ہے شکار کرنے واسطے، اپنی زندگی اپنے من موج اچھی مگر رہنا ہے. تے جاننا ہے تیرے بھتیجے یتیم محمد نو صلی اللہ علیہ وسلم نو آج ابو جہل ظالم نے مارے ہے، گالیاں بڑیاں دیتیاں نے، بڑا مندا بولے ہے. کاش اج اوندا باپ عبداللہ موجود ہوندا تے کی جرت سی ابو جہل دی. اللہ
اکبر کہ تیرے جناب بھتیجے نو آ کے مار جاندا او دے پنڈ نو تکلیف پہنچا دیندا گل اے نہ ہوندا باپ فوت ہو گیا تن تنوں دی پرواہ کوئی نہیں کی کہندا تن محمد کیڑی دعوت تن دیندا محمد صلی اللہ علیہ وسلم کی فائدہ تواڈے قریشی ہون دا ہاشمی ہون دا ایڈا دلیر تیرا ہون دا کہ تیرے بھتیجے نو ابو جہل جیسا زمین مار کے چلا جائے تینوں پتہ ہی نہیں ہے ابو امیر حمدہ گل سننا امیر حمدہ تینوں تے چاہیے اس بندے دا لاشا گرا دے جن نے تیرے بھتیجے نال ظلم کیتا ہے اج اوندا باپ عبداللہ موجود ہوندا تے کسے دی ضرورت ہی نہ ہوندی انج دیاں گلاں کیتیاں اس لونڈی نے اللہ اکبر حضرت امیر حمدہ رضی اللہ عنہ اس سے اندر آ گئے میرے بھتیجے تے ظلم کیتے ابو جہل نے اللہ اکبر پکڑ لی اتنا ٹپ دے اندر تے نکل گئے نے کرو اللہ اکبر چلدیاں ایک مجلس بیت اللہ دے قریب لگی ہوئی ہے او دے اندر ابو جہل اور نبی پاک علیہ السلام تے جڑا ظلم کر کے آیا ہے لوگاں دے سامنے ہنس ہنس کے بیان پہ کردا ہے خوش پہ ہوندا ہے اج میں محمد نو انج پریشان کیتا ہے صلی اللہ علیہ وسلم تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی دے دلیر انسان نے ایڈے شجاع آدمی نے اون دے آلے دوالے اون دے خاندان دا جناب حضرت محترم جمع غفیر مگر وہ جمع غفیر کے اندر گھس گئے تے کہن لگے ابو جہل تو میرے بھتیجے نو ماریا ہے تو میرے بھتیجے دا سر پاڑیا ہے مار کے او لٹ او دے سارے جب ابو لہب نو ابو جہل نو لو لوہان کر دیتا تے کہن لگا گل سن لے ابو جہل اج تو بعد اگر میرے بھتیجے ول میری نظر ویکھی میں تیری آنکھاں کڈ دیاں گا اگر میرے بھتیجے تے ہاتھ اٹھایا میں تیرے ہاتھ وڈ دیاں گا تو کی جاننا ہے کہ میرا بھرا عبداللہ کوئی نہیں تے میرے بھتیجے دا خیر خائی کوئی نہیں مکے اندر میرے بھتیجے دی سپورٹ کرنے والا ہی کوئی نہیں مکے اندر اج تو بعد جدوں تو میرے بھتیجے ول ودیا کے امیر حمزہ نو کھڑا پائے گا تے پھر کریں میرے نال مقابلہ تو کی جاننا ہے میرا بھتیجا کلا ہے یا اج تو بعد میں بھی اپنے بھتیجے دے دین تے ہاں میں بھی اپنے بھتیجے دے نال ہی ہاں میں بھی اون دے والا ہی جناب اللہ اکبر موقف رکھنا وا جو کرنا ہے تسی کر لو مشرکین مکہ انہیں دے بڑے جملے بولے نا کہ ابو جہل دے جڑے خاندان والے لوگ نے وہ لڑن واسطے اگے بدے کہ ابو جہل نے انہاں نو روک دیتا انہوں پتہ سی امیر حمزہ بڑا شجاع آدمی ہے ابو جہل نو پتہ سی امیر حمزہ بڑا دلیر آدمی ہے کہ امیر حمزہ رضی اللہ عنہ دا مقابلہ کیتا گیا دو خاندان جیسی جنگ لگے گی یعنی ختم کبھی نہیں ہوئے گی حضرات محترم نے روک دیتا کہنے لگا زیادتی میری ہے میں پہلے محمد صلی اللہ علیہ وسلم نو تکلیف پہنچائی ہے تسی جان دے ابو امارہ نو حضرت امیر حمزہ رضی اللہ عنہ واپس آ گئے جدوں گھر آ گئے نا تے سوچی پہ گئے امیر حمزہ تو مکے دا سردار ہے تو خاندان قریش تے ہاشم دا سردار ہے ایڈی وڈی گل کر آیا ہے اوتے انہاں دے کول جذبات اندر غصے اندر آ کے کہ میں بھی اپنے بھتیجے والے دین تے ہاں تے باپ دادے دے دین دا کی بنے گا لوگ کی کہن گے اللہ اکبر اس تجسس دے اندر پہ گئے تے اٹھدے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام کول چلے جاندے نے تے نبی پاک علیہ السلام نو کہن لگے بھتیجیا خوش ہو جا راضی ہو جا میں تیرا بدلہ لے آیا ہاں میں ابو جہل دا سر پھاڑ دیتا ہے اونے تینوں گالیاں دتیاں میں ابو جہل نو گالیاں دتیاں نے اونے تینوں مندا بولیا میں بھی انہوں بڑا کچھ بول کے آیا ہاں اونے تیرے سر تے ماری ہے کوئی چیز تے میں بھی اوندا سر لو لوہان کر کے ہن تے میرا بھتیجا راضی ہو جا ہن تے میرا نفس جگر تو خوش ہو جا تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم قربان جاواں میرے نبی ہوئے دنیا دے اندر تے ساڈے معمولات تے گئی نے جدوں کوئی ساڈا بدلہ لے کے آئے تے اسی سینے لانے ہاں تے خوش ہو جانے ہاں فخر کرن لگ جانے ہاں لے لیا سی بدلہ لے لیا پر میں قربان جاواں میرے نبی دی سیرت تو میں صدقے جاواں حضور فرماندے نے چچا تو پاویں میرے ونوں سارا مکہ ہی اجاڑ دے سارے کافر ہی مار دے میں راضی نہیں ہونا جتنا میں راضی تیرے کلمہ پڑھن تے ہونا ہے جتنا میں راضی تیرے مسلمان ہون تے ہونا ہے چچا اگر مینوں راضی کرنا ہے اگر میری حمایت کرنی ہے اگر میری خیر خائی کرنی ہے تے پھر چچا تو کلمہ پکار دے میں تیرے تے راضی ہو جاواں گا میرا رب تیرے تے راضی ہو جائے گا حضرات محترم اللہ نے رحمت کر دی تھی بعد روایات چاہتا ہے کہ حضرت امیر حمزہ رضی اللہ عنہ نے خود نبی پاک نو آخیا کہ بیٹا میں اس معاملے اندر بڑا پریشان ہاں میں کہہ بھی دیتا میں تیرے دین تے ہاں تے باپ دادے دے دین نو چھڈن دل نہیں پیا کردا تے پریشان بڑا وا مینوں کوئی دیاں گلاں سنانا کہ میں تیرے دین تے آ جاواں
جاواں تے اس دین نو چڑھ دیاں۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اسلام دے امتیازی مسائل کچھ بیان کیتے، اللہ دی رحمت بیان کیتی، اللہ اکبر، جہنم دیاں ہولناکیاں تے جنت دیاں مہمان نوازیاں بیان کیتیاں۔ تے حضرت امیر حمزہ رضی اللہ عنہ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اور اہل ایمان نے نعرہ تکبیر بلند کیتا۔ پہلے چند مظلومی مسلمان، چند غریبی مسلمان ہوئے سن، اللہ اکبر، اور ظلم و ستم دونوں نشانہ بنایا جاتا سی۔ آج حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بھی مسلمان ہو گئے، اسلام نو طاقت لب گئی، اسلام نو عزت لب گئی، مسلمان بڑے خوش ہو گئے کہ مکے دا سردار مسلمان ہو گئے۔ اللہ تعالیٰ نے بڑیاں رحمتاں فرمان گے کہ اللہ تعالیٰ دی رحمت ہوئی۔ اجے دن دو ہی گزرے نے، حضرت عمر رضی اللہ تعالیٰ بھی آ گئے، اللہ اکبر، نبی پاک علیہ الصلوۃ والسلام کا دے اندر تشریف فرمانے، صحابہ جنرل نبی پاک علیہ السلام دے آلے دوالے بیٹھے ہوئے نے، تے باہر دروازے تے دستک ہوئی ہے، دروازے تے دستک ہوگی، دروازے تے پتہ کیتا کون ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ، تلوار کمر نہ لٹکائی ہوئی ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ دروازے تے نے اندر جا کے پیغام دیتا گیا، سونیا باہر عمر آیا ہے، باہر عمر فاروق رضی اللہ تعالیٰ آئے نے، تے تلوار بھی انہاں دی کمر پیچھے لٹک رہی ہے۔ اللہ اکبر، حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ پتہ لگیا، فرمایا ذرا چوک و چوبند ہو جاؤ، اللہ اکبر، ایسا نہ ہوئے کہ عمر کسی غلط ارادے لڑا رہے ہوئے، نبی پاک علیہ السلام نو اذیت پہنچان دے ارادے نال۔ تے نبی پاک فرماندے نے، اے میرے پیارے چچا، اے میرے صحابہ، پریشان ہون دی لوڑ کوئی نہیں، عمر آپے نہیں آیا، عمر نو رب نے گلایا ہے، عمر آپے نہیں آیا، نہ پریشان ہو نہ غم زدہ ہو۔ تے حضرت امیر حمزہ رضی اللہ عنہ ایڈے جرت والے اور ایڈے شجاع انسان نے تلوار میں آن تو باہر کر لیے، فرمان لگے آن دیو، پھر عمر نو اندر آن دیو، اگر بھلائی دا ارادہ ہے، چنگا ارادہ ہے تے مرحبا کہاں گے، اگر کوئی غلط ارادہ ہے میں عمر دی تلوار نہیں عمر دی گردن اتار چھڈاں گا۔ بہادر بندہ ہے، بڑا دلیر بندہ ہے، اللہ اکبر۔ تے حضرت عمر اندر آئے نا تے نبی پاک علیہ السلام دے قدموں کول آئے، فرمایا سونیا میں لڑن نہیں آیا، میں تے کلمہ پڑھنا آیا، میں تے مسلمان ہون واسطے آیا۔ اللہ اکبر، جناب عمر رضی اللہ عنہ بھی مسلمان ہو گئے، میرے نبی دا کلمہ پڑھ آئے، صحابہ کرام نے نعرہ تکبیر بلند کیتا۔ اللہ نے اسلام نو دو ایسے شیر عطا کر دیتے نے، عرب اندر جنہ دا مقابلہ کرنے والا بندہ کوئی نہیں، اللہ نے ایسے شجاع انسان اللہ تعالی نے عطا کر دیتے نے۔ حضرات محترم، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی نے شیب ابی طالب والے 3 سال بھی میرے نبی دے نال گزارے نے۔ شیب ابی طالب والے جڑے 3 سال گزرے نا، بڑے فاقے والے، بڑی غربت والے، بڑی پریشانی والے، اے حالات بھی نبی پاک علیہ السلام دے نال نہیں، نال ہی آپ دے چچا نے وفاواں کردے ہویاں گزارے، محبتاں کردے ہویاں گزارے۔ اللہ اکبر، ایک گل سناواں پیار والی، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی ایک دن نبی پاک علیہ السلام نو کہن لگے، فرمایا سونیا محبوبہ، میرا دل کردا ہے کہ میں جبرائیل نو اپنی آنکھاں نال ویکھ لواں۔ اللہ اکبر، امام بہقی رحمت اللہ علیہ اور ابن سعد والے نے روایت کو نقل کیتا ہے، فرمایا میرا دل کردا ہے میں حضرت جبرائیل علیہ السلام نو کل ویکھاں، کبھی مینوں بھی زیارت کراؤ نا جناب جبرائیل دی۔ تے نبی پاک فرماندے نے، چچا جی تسی انہاں نو ویکھ نہیں سکو گے، تواڈے چ اتنی ہمت نہیں، ایڈی طاقت نہیں، اللہ دے فرشتے دا سامنا کرنا کوئی سوکھا کام نہیں ہے۔ اللہ اکبر، حضرات محترم توجہ کریا جے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی فرماندے نے، بھتیجے کوئی گل نہیں، کدی تم مینوں دسی تے صحیح، کدی بخاوی تے صحیح۔ ایک دن حدیث پاک کے چاہندا ہے حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام بیت اللہ حرم پاک کے اوپر ایک لکڑی ہے جناب، اللہ اکبر، حرم اندر کر کے لکڑی تے لٹکائی ہوئی ہے، حضرت جبرائیل علیہ السلام دے دن نزول فرما رہے نے، تے نبی پاک نے ویکھیا نا کہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی قریب بیٹھے سن، آقا فرماندے نے، چچا جی
او ذرا نظراں اتے چک کے ویکھو نارم دی چھت دے ولے تانوں جبرائیل بخاواں اللہ اکبر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی فرماندے نے اجے میں حضرت جبرائیل علیہ السلام دے قدم ہی ویکھے نے پیر ہی ویکھے نے اللہ اکبر مگر وہ منظر ایسا سی کہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی پیر ہی ویکھ کے بے ہوش ہو گئے اللہ اکبر غشی تاری ہو گئی زمین تے گر گئے تے باپ اندر ہوش آئی فرمایا سونیا جبرائیل کیتے گیا فرمایا چچا جی تانوں کیا سی نا تسی نہیں ویکھ سکو گے ایتھے ایک گل میں پردے دل والی تواڈے سامنے رکھنا او یار میرے نبی دا چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ ایڈا شجاع ایڈا دلیر بندہ ایڈا بہادر بندہ اللہ دے فرشتے دے قدم ویکھ کے بے ہوش ہو گیا ہے کبھی تم ہی سوچی آئی قبر اندر فرشتے ویکھ کے تیرا کی بنے گا کبھی تم ہی سوچی آئی موت والے فرشتیاں نوں ویکھ کے تیرا کی بنے گا کبھی خیال کریا کر کبھی تم ہی اپنی آخرت کی تیاری کریا کر کبھی اس بات تے تم ہی غور و فکر کریا کر میرے نبی دا چچا ہے اللہ اکبر جنت دا مہمان ہے اللہ دے نبی دا صحابی ہے فرشتے دے قدم میں کے بے ہوش ہو گیا ہے اللہ اکبر سونیا فرشتیاں تیرے کول آ کے بیٹھنا ہے تیری موت دا سامان بنانا ہے قبر اندر فرشتیاں نے تینوں اٹھا کے بٹھا لینا تے تیرے کول سوال بھی کرنے نے انہاں جناب اللہ اکبر معاملہ دا کدی احساس تو ہی دل وچ پیدا کیتا کر کیویں مقابلہ کرنا ہے کیویں انہاں دے سامنے بیٹھنا ہے کی انہاں نوں جواب دینا ہے کوئی اس چیز دی تمہیں تیاری کریا کر اللہ اکبر حضرات محترم توجہ کرنا اے دے بعد نبی پاک علیہ السلام نے حکم دیتا صحابہ ہجرت کر کے اللہ اکبر مکہ مکرمہ تو مدینہ المنورہ دے اندر چلے گئے صحابہ جنوں مدینہ طیبہ دے اندر چلے گئے نا تے مدینہ طیبہ دے اندر اللہ اکبر حضرت امیر حمزہ رضی اللہ عنہ شروع دے نشریسی چلے گئے مدینے اندر پیچھے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو جلسے دے بعد مدینہ طیبہ پہنچے مسجد نبی جنوں تعمیر کی دی گئی تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی بار بار نبی پاک نوں کہندے سن سونیا تسی آرام کریا کرو اسی کام کریا کران گے اسی اے نہ بنان والے اسی اے نہ تعمیر کرن والے محبوبہ تسی آرام کرو ساڈے کول برداشت نہیں ہوندا مگر میرا کریم نبی ہے میرا رحیم نبی ہے آقا فرماندے نے نہیں نہیں میرے صحابہ تسی کام کرو میں بیٹھ جاواں انج نہیں میں بھی تواڈے نال کام کرانا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام پکڑ پکڑ کے جناب پتھر دیاں اینٹاں اللہ اکبر مسجد نبی تعمیر کرا رہے ہیں صحابہ نال مسجد نبی تعمیر کرا رہے ہیں یعنی میرے نبی نو یہ بڑا عمل چنگا لگدا ہے محبوب لگیا لگدا ہے مسجداں تعمیر کرانا مسجداں دی خدمت کرنا مسجداں دی دیکھ بھال کرنا یہ میرے نبی دی بڑی محبوب سنت ہے بڑا پیارا عمل ہے حضرات محترم مدینہ دے اندر زندگی بسر ہو رہی ہے اے دے بعد جدوں جنگ بدر دا واقعہ پیش آیا رمضان دے اندر غالباً 17 رمضان المبارک نو جنگ بدر دا واقعہ پیش آیا ہے تے جنگ بدر دے اندر 313 میرے نبی دے سپاہی تیاری کر کے بدر دے مقام تے پہنچے اوے گلاں کرن والیا صحابہ تے اعتراض کرن والیا اے ویکھ 1000 دا لشکر سامان نہ لدیا ہویا 1000 دا لشکر تلواراں نے دے لے کے گھوڑے لے کے سواریاں لے کے بدر دے مقام تے مشرکین مکہ دا آیا سی تے میرے نبی دے یار 313 نکلے سن مدینے وچوں 313 اور جنہاں چ بچے بھی موجود نے جنہاں چ بوڑھے بھی موجود نے جنہاں جوان بھی موجود نے کسے کول تلوار ہے تے ڈھال کوئی نہیں کسے کول زرہ ہے تے سر والا خول کوئی نہیں کسے دے کول جناب ہاتھ سوٹی پکڑی ہوئی ہے کئیاں نے پتھر پکڑے ہوئے نے کپڑے پھٹے ہوئے نے میرے نبی دے یاراں دے تے جنگ بدر اندر آ کے میرے نبی دے صحابہ جمع ہو گئے نے تے میرے پیغمبر رو کے اللہ دی بارگاہ دے اندر التجا پہ کردے نے اللہ سونے کائنات دا ربا اج بدر دے مقام تے میں اپنی زندگی دی جمع پونجی کمائی ہوئی لے کے آ گیا ہاں اللہ جی میری کئیاں سالاں دی محنت لے کے آیا ہاں اے 313 میرے نال آئے نے جام دا نظرانہ پیش کرنے واسطے پر اللہ سونے اگر بدر اندر 313 مار دیتے گئے نہ کٹ دیتے گئے نام لین والا کوئی نہیں ہوئے گا اللہ جی زمین تے توحید اعلان کرنے والا کوئی نہیں ہوئے گا میرے نبی روئی جا رہے نے آنسو بائی جا رہے نے ایتھے تے ساڈا ماحول ہے جدوں بندے تھوڑے ہون تے اگلا لشکر بڑا ہوئے تے بندہ اپنے لیڈر نو کہندا لو جی سانو مرواؤن واسطے لے آئیو سانو قتل کران واسطے لے آئیو ہتھیار بھی ساڈے کول کوئی نہیں
افراد بھی ساڈے تھوڑے، اوے میرے نبی دے صحابہ دی جماعت او عظیم جماعت ہے، او عظیم گروہ ہے میرے نبی دے یاراں دا۔ اللہ اکبر، جنہاں نے یہ گل نہیں کی کہ مروان لے آئے ہو، بلکہ کہندے سونےاں روندے کیوں جے، اسی تھوڑے ہاں، ہتھیار تھوڑے نے، نہ سونےاں گھبراؤ نہ، پریشان نہ ہو، رون دی لوڑ کوئی نہیں۔ اسی نبی موسیٰ علیہ السلام دی امت والے تے نہیں نا جڑے کھان والی نار نال ہون تے لڑن دی باری دوڑ جاون۔ سونےاں تسی پریشان نہ ہو، تھوڑے ضرور ہاں بچے شہید کرا دیاں گے پر تواڈے تو پیچھے نہیں ہٹاں گے۔ آقا جی آڈر تسی دیو نا، اسی تے سمندراں چ چھاڑا مارن نوں تیار ہاں، اگ دے نمواں چ چھاڑا مارن نوں تیار ہاں، حکم دے کرو سونیا، پریشان ہون دی لوڑ کوئی نہیں۔ تھوڑے ضرور ہاں پر ڈرن والے نہیں، تھوڑے ضرور ہاں پر بچن والے نہیں، تھوڑے ضرور ہاں پر ساتھ چھڈن والے نہیں۔ اللہ تعالیٰ نے ایویں دنیا کیا اولئک حزب اللہ، اے اللہ دے سپاہی نے، اے اللہ دے فوجی نے۔ اللہ اکبر، توجہ کرے آجے، اصحاب نبی دے سپاہی دنیا من گئی ہے، دنیا من گئی ہے، اصحاب نبی دے سپاہی دنیا من گئی ہے، دنیا من گئی ہے۔ او نہ دین تو جان لٹائی، او نہ دین تو جان لٹائی، دنیا من گئی ہے، دنیا من گئی ہے۔ شمع رسالت دا ہر کوئی دیوانہ ہے، نبی دے صحابہ نو تے جان دا زمانہ ہے۔ شمع رسالت دا ہر کوئی دیوانہ ہے، نبی دے صحابہ نو تے جان دا زمانہ ہے۔ اللہ سونے شان عطائی، رب سونے شان عطائی، دنیا من گئی یہ دنیا من گئی یہ، اصحاب نبی دے سپاہی دنیا من گئی یہ، دنیا من گئی یہ، دنیا من گئی یہ، دنیا من گئی ہے۔ نبی دے صحابہ بنا دین دا گزارا نہیں جے ہومنا، صحابہ بنا دین دا گزارا نہیں جے ہومنا، انہاں بنا نبی دا نظارہ نہیں جے ہومنا، انہاں بنا نبی دا نظارہ نہیں جے ہومنا۔ قرآن نے پائی دہائی، دنیا من گئی ہے، دنیا من گئی ہے، دنیا من گئی ہے، دنیا من گئی ہے۔ ابو بکر ساتھی ہے جے غار تے مزار دا، ابو بکر ساتھی ہے جے غار تے مزار دا، بار جنے چکے آئے سچی سرکار دا، صدیق یارو ساتھی ہے غار تے مزار دا، بار جنے چکے آئے سچی سرکار دا، سچی سرکار دا، جن لا کے توڑ نبھائی، ایسی لا کے توڑ نبھائی، دنیا من گئی ہے، دنیا من گئی ہے۔ نبی پاک دے صحابہ نے میرے پیغمبر نو دلاسا دیتا، فرمایا سونیا گھبران دی لوڑ کوئی نہیں، اسی تواڈے نال ہاں۔ والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ، والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ رب العالمین فرماتے ہیں او ایمان والے، اللہ اکبر، والذین آمنوا جڑے ایمان لے آئے، وہاجروا ہجرت کیتی، وجاہدوا اللہ دے راستے جہاد کیتا، والذین آووا ونصروا پھر انہاں دی جنہاں لوگاں مدد کیتی، انصار و مہاجرین، فرمایا مہاجرین دی جنہاں مدد کیتی انصار نے، جنہاں انہاں دا ساتھ نبھایا، اولئک هم المؤمنون حقا، اوے
تو آنے اسی مومن او مومن نہیں سن. اللہ دا قرآن کہندا اولئک هم المؤمنون حقا, حقیقی مومن میرے پیغمبر دے صحابہ سن. اولئک هم المؤمنون حقا, وہ حقیقی مومن میں لہم مغفرت و رزق کریم. اللہ تعالیٰ نے انہاں واسطے مغفرت بھی رکھی ہے اور رزق حلال بھی رکھا ہے, رزق کریم بھی رکھا ہے. توجہ کریا جے, غور کریا جے. جنگ بدر دا موقع پیش آ گیا. مشرکین مکہ دے جوان میدان چائے کہن لگے جیو آؤ ساڈے مقابلے دے اندر مسلمانوں اسی تواڈے لڑائی کرنی ہے. حضرات محترم چند انصار صحابہ میرے پیغمبر دے میدان چا کے سونیا تسی ساڈے مہمان ہو, اسی تواڈے نال کھڑے ہاں, اسی لڑن واسطے جانا ہے. تے مشرکین مکہ کہن لگے لو جی انہاں دا ساڈا مقابلہ ہی کوئی نہیں, اسی انہاں نال قتال نہیں کرنی. ساڈے سامنے قریشی نوجوان آن, ساڈے سامنے ہاشمی نوجوان آن. اللہ اکبر. تے میرے نبی نے پھر اپنے چچا نو کھڑا کیتا, فرمایا چچا بیر حمزہ رضی اللہ تعالی جی سونیا, فرمایا تسی جاؤ میدان اندر. جی میرے آقا میں حاضر ہاں. فرمایا شیر خدا ہے درے قرار اے میرے چچا دے بیٹے حضرت علی پاک رضی اللہ تعالی تسی جاؤ میدان اندر. حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی اللہ اکبر تسی جاؤ میدان اندر. گئے میرے نبی دے یار تین میدان اندر. حضرات محترم مشرکین مکہ دے بڑے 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 چودھری آ گئے انہاں دے مقابلے اندر, بڑے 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 نواب آ گئے انہاں دے مقابلے اندر. پر اللہ دے شیراں نے اللہ دی رحمت دے نال ایک ایک وار وچ ڈھیر کر چھڈے, ایک ایک وار وچ ڈھیر کر چھڈے نے. اللہ اکبر. حضرات محترم عتبہ نو مار دیتا ہے. حضرات محترم عتبہ نو حضرت امیر حمزہ رضی اللہ مکہ دا چودھری ہے عتبہ. حضرت ابو سفیان رضی اللہ تعالی سسر ہے عتبہ. حضرات محترم ہند رضی اللہ تعالی دا باپ ہے عتبہ. انہیں جناب آیا میدان اندر حضرت امیر حمزہ دا مقابلہ کرنے واسطے. آندا نواب دا مقابلہ نواب کرے گا. تے میرے امیر حمزہ شجاع آدمی ایک کوئی تلوار ماری تے تون لا کے رکھ دیتی. میرے علی دے مقابلے اندر بھی مشرک آیا, علی پاک نے ان دی تون اتار دی تھی, ان دی گردن تن تو جدا کر دی تھی. حضرت عبیدہ رضی اللہ تعالی دے مقابلے جڑا مشرک آیا انہیں آپ نو جناب زخمی کر دیتا, آپ زمین تے گرے. تے میرے علی نے جا کے اس کافر نو جناب جہنم رسید کر دیتا. حضرات محترم جنگ بدر اندر 70 انہاں دے بڑے بڑے حضرت امیر حمزہ میرے علی پاک تے میرے نبی دے دیگر صحابہ نے مار دیتے, قتل کر دیتے, جہنم دا بالن بنا دیتے. بڑے بڑے چودھری ابو جال ورگے مارے گئے, عتبہ تے شیبہ ورگے مارے گئے. اللہ اکبر. ولید ورگے بڑے بڑے نواب جنہاں نو بڑے مہان سن, اپنیاں فوجاں تے بڑے مہان سن, اپنیاں طاقتاں تے بڑے مہان سن, اپنے ہتھیاراں تے بڑے مہان سن. اللہ اکبر. اج جناب میدان بدر دے اندر لاشیں ڈگے پے نہ ساریاں دے. تے جدوں یہ واقعہ پیش آیا نا بدر والا تے مکے والے نو رپورٹ پہنچی تے مکے اندر ماتم شروع ہو گیا, صفے ماتم بچ گئی. انہاں کہا لو جی یہ کی ہو گیا, اسی تے سمجھے سی ساڈا مقابلہ ہی کوئی نہیں کر سکے گا, اسی بڑے لڑاکے بندے ہاں, اسی شجاع لوگ ہاں, تے اے ساڈے نال کی بن گئی. اللہ اکبر. اللہ تعالیٰ فرماندے نے اسی بدر والیاں نو اللہ اکبر ایسیاں عزتاں نبی دے یاراں نو عطا کر دتیاں نے. اللہ اکبر. ذات محترم اسی نبی دے صحابہ نو عزتاں عطا کیتیاں, شاناں عطا کیتیاں. 70 بندے انہاں دے مار دیتے تے 70 قیدی کر کے مدینہ طیبہ دے نال لے گئے. اور مشرکین مکہ نو بڑا جناب بڑا دل دے اندر غصہ ہے, لو جی ساڈے بڑے بڑے چودھری تے نواب انہاں نے قتل کیتے نے, اسی بدلہ لینا ہے. انہاں تیاریاں کرنیاں شروع کر دتیاں نے. اللہ اکبر. عید گزر رہی ہے, عید الفطر. ادھر انہاں نے جناب لشکر روانہ کر لینے احد دے میدان دے اندر جنگ لڑن واسطے. ادھر جناب حضرات محترم مکہ دے اندر جبیر بن مطعم کافر ایک ہے, ایدا چاچا بھی بدر دے میدان تے ماریا گیا ہے. ایدا ایک غلام ہے وحشی بن حرب, انہیں انہوں تیار کیتا. یہ بھی بڑا شجاع آدمی ہے, بڑا لڑاکا بندہ ہے وحشی بن حرب. بعد اندر مسلمان ہو گئے سن رضی اللہ تعالی. حضرات محترم توجہ کرنا, انہیں کیا میرے چچا دا بدلہ لے دے. حضرت امیر حمزہ رضی اللہ تعالی تو شہید کرنا ہے, اگر تو انہوں شہید کر دیتا میں تینوں آزاد کر دیاں گا, دولت بھی بڑی دیواں گا. ادھر ہندا جڑی ہے اجے مسلمان نہیں سی ہوئی, انہوں بھی اپنے باپ دا غم ہے, باپ دی تکلیف ہے. انہیں بھی آ کے زبیر نو آکھیا گل سن
ہن اپنے اس غلام نو تو ہی کہہ دے اگر میرے دشمن نو میرے باپ دے قاتل نو شہید کرے گا او دے انگ انگ نو کٹ دے گا پورے پورے علیحدہ کر دے گا تے میں سونے چاندی رنے نو تول چھڈاں گی جو دولت منگے گا مینوں عطا کراں گی اللہ اکبر اور باقاعدہ پلاننگ بنائی گئی اللہ دے اس شہر نو شہید کرن دی باقاعدہ منصوبہ بنایا گیا ہے حضرات محترم جنگ احد دے میدان دے اندر جمعے دا دن نے نبی پاک علیہ الصلوۃ والسلام جمعہ پڑھا کے لشکر روانہ کیتا ہے صحابہ نو لے کے نکلے دے حضرات محترم اور ہفتے والے دن مارکا پیش آیا ہے 7 شمال یا 15 شمال اللہ اکبر لے کے میدان اندر آ گئے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اور مشرکین مکہ تقریباً 3000 دی تعداد اندر آئے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ تھوڑی تعداد دے اندر نے بعد روایات تے چاندا ہے 300 یا 700 دی تعداد اندر نے اللہ اکبر حضرات محترم نبی پاک دے صحابہ بھی آمنے سامنے اور کافر آمنے سامنے ہو گئے کہ ایک کافر نکلیا ہے انہاں دیاں سبھاں وچوں اگے آ کے کہندا میرا مقابلہ کون کرے گا اج میں آیا ہاں کافراں نوں ڈھیر کرن واسطے میں آیا ہاں کافراں میں اج آیا ہاں مسلماناں نال لڑائی کرن واسطے میں اج اپنے بدلے لین واسطے آیا ہاں اللہ اکبر گلاں کرن لگ گیا تے حضرت علی رضی اللہ عنہ کے بدے تے اکو بہار چی نوں قتل کر دیتا اکو بہار چی نوں جہنم حاصل کر دیتا ہے حضرات محترم پھر لڑائی شروع ہو گئی تے لڑدیاں اللہ اکبر میدان احد دے اندر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی حضرت وحشی بن حرب رضی اللہ تعالی مسلمان ہون تو بعد بیان کردے نے میں اپنی زندگی جیڑی جرت لڑدیاں کدی نہیں کسی نوں ویکھیا ایڈی صفاں چ حضرت امیر حمزہ اس جاندے نے تے پھر دونوں ہاتھاں نال تلوار لہرا کے تے جناب دونوں ہاتھاں دے نال وار کردے نے دونوں ہاتھاں تلواراں پکڑیاں تے مار دے جا رہے جدھر نوں جاندے نے صفاں دیاں صفاں کافراں دیاں مٹائی جاندے نے جدھر نوں جاندے نے کافراں نوں نے نابود کردے جا رہے نے کافر جا کے لڑنا ہی نہیں میں مقابلہ نہیں کر سکاں گا میں چوری دینے وار کرنا ہے میں کنڈ پیچھوں وار کرنا ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی حضرات لڑائی ہو رہی ہے ایک کافراں دا نوجوان اگے ودیا ہے آندا میں تیرے نال لڑاں گا اج میں مسلمان چھڑنا ہی کوئی نہیں تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی فرماندے نے مشرکین مکہ جان دے ہو میں کیدا لپتے جگر میں حاجیاں نو پانی پلان والے دا بیٹا ہاں میں حاجیاں دی خدمت کرن والے اللہ اکبر سردار عبد المطلب دا بیٹا ہاں تسی مینوں جان دے نہیں میں امیر حمزہ میں ابو امارہ میدان وچ اتریا نبی پاک دا چچا میدان وچ اتریا اللہ اکبر اگے کافر بدیا آندا میں مسلمان مٹا دینے نے حضرت امیر حمزہ فرماندے نے اچھا تو اس ماں دا پتر ہے جڑی عورتاں دے ختنے کریا کردی سی تو اللہ تے اللہ دے رسول نال جنگ کرے گا تو اللہ تے اللہ دے رسول نال بغاوت کرے گا اللہ اکبر میدان وچ اترے تے اکو تلوار نال اودی بھی گردن تن تو جدا کر دتی اللہ دے شیر نے تے اونچی اونچی اللہ اکبر دے نعرے مار دے نے تے نالے کہندے نے اوے لوگو سن لو میں اسد اللہ وا میں اسد الرسول ہاں میں اللہ دا بھی شیر ہاں میں اللہ دے نبی دا بھی شیر ہاں میں اللہ دا بھی سپاہی میں اللہ دے نبی دا بھی سپاہی آؤ میرے مقابلے اندر حضرات محترم لڑدیاں حضرت امیر حمزہ رضی اللہ تعالی کافراں دیاں صفاں گرا رہے اے مشرکین مکہ دیاں کچھ عورتاں بھی نال آئیاں نے او اونچی اونچی اشعار پڑھدیاں نے ترانے پڑھدیاں اپنے جواناں نوں باہر رہیاں نے اسی بڑے بڑے سرداراں دیاں بیٹیاں جویں دا کپڑا پہندیاں زمانے چ پہندے ہی کوئی نہیں اسی ریشم قلیم تے چلن والیاں عورتاں اللہ اکبر خوبصورت اکھاں والیاں بڑے خوبصورت والاں والیاں ساڈے گلے چ بڑے سونے سونے ہار نے اے نوجوانوں مشرکین مکہ اج اگر بدل والیاں دا تسی بدلہ لے لیا تے اسی تہاڈیاں خدمتاں کراں گیاں تہاڈے نال سونیاں زندگیاں گزاراں گیاں اگر تسی شکست فاس ہو گئے اگر تسی اج ناکام ہو گئے تے پھر ساڈی تہاڈی جدائی انج دی ہوئے گی جویں ساڈی کوئی دوستی کدی ہے ہی کوئی نہیں سی انج دیاں گلاں کر رہیاں نے تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی لڑ رہے نے بادشاہ بن عرب کہندے نے کہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی لڑدیاں اچانک پیر پھسلیا تے زمین تے تھوڑا جا گرے نا تے میں جناب اس موقع نو غنیمت جانتے ہویا اوڑ جناب پتھر دی اوڑ دے پیچھوں اینج کر کے اپنا نیزا جڑا میں تیار کیتا سی دہت لائی سی او ماریا دو تے نال تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی دے پیٹ جا کے لگیا ہے آپ ویسے ہی نہیں سی رہے آپ نو پتہ ہی کوئی نہیں سی کوئی بندہ میرے تے حملہ کر رہا ہے
بج گیا نیزا تے آر پار ہو گیا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی دے بدن وچوں تے نیزا بچن دے باوجود زخمی ہون دے باوجود حضرت امیر حمزہ ایک بار اٹھے تے میرے ول چند قدم دوڑے نے کہ میں پکڑ کے تینوں مار دینا تے میں گھبرا گیا امیر حمزہ اگر میرے تک پہنچ گئے تے میں نہیں بچ سکاں گا میں دوڑ لا دی مگر جناب زخم کی تاب نہ دیاندے ہویا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی چند قدم دے بعد زمین تے گر گئے تے اللہ نو پیارے ہو گئے انا للہ و انا الیہ راجعون میرے نبی دا چچا لڑدا لڑدا بہادراں دی طرح اللہ دے دین دی خاطر اج قربانی پیش کر گیا اللہ دے دین دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کر گیا جنگ احد دے اندر اللہ دی مرضیاں میرے نبی دے 70 صحابہ شہید ہو گئے جنگ احد دے اندر اللہ اکبر ایک چھوٹی جی غلطی دی وجہ کر کے صحابہ دی ایک چھوٹی جی جناب قول دی وجہ کر کے اللہ اکبر ذات محترم جنگ احد دے اندر بڑا بڑا نقصان اٹھانا پہ گیا نبی پاک اللہ تعالی فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اسی آزمانے اپنے بندیاں نو کدی کامیابیاں دے کے آزمانے کدی ناکام کر کے آزما لینے کدی عزتاں دے کے آزمانے کدی لے کے آزمانے اللہ تعالی دی طرفوں آزمائش آ گئی صحابہ کرام 70 میرے نبی دے یار شہید ہو گئے اللہ اکبر پھر کافراں نے ظلم ہوندے تے پتہ کی کیتا ہے نبی پاک علیہ السلام دے صحابہ شہید ہو گئے تے باشی نے جا کے زبیر نو جا کے دسیا کہ میں تواڈے دشمن نو شہید کر دیتا ہے قتل کر دیتا ہے حضرات محترم دوبارہ کٹے ہو کے آئے تے جڑی ہند ہے نا نبی پاک علیہ السلام دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دیاں اکھاں نکال لیاں گئیاں کان کٹ دیتے گئے نک کٹ دیتا گیا ہونٹ کٹ دیتے گئے دندان توڑ دیتے گئے حضرات محترم میرے نبی دے چچا حضرت امیر حمزہ دے ایک ایک جز نو علیحدہ کر دیتا گیا اور آپ دے جسم دے عہدہ نو انہیں ایک تاکے اندر پرو کے ہار بنا کے اپنے گانے چھپا لیا بعد روایات دے چاہتا ہے اس اتنا سی باپ دی موت دونوں حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ سینہ چاک کیتا گیا آپ دا کلیجہ کڑیا گیا کلیجہ کٹ کے جڑی ہندا ہے نا انہیں چبا دیا نکلیا نہیں گیا تے واپس سٹ دیتا اللہ اکبر دے نبی پاک علیہ السلام جنگ احد دے بعد میرے نبی جناب چکر لا رہے نے پتہ کرا رہے نے کون کون میرا یار شہید ہو گیا تے کتے کتے ہو گیا حضرت علی پاک نو بھیجیا جا پتہ کرنا میرا چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی مینوں نظر نہیں آ رہے اللہ اکبر جناب علی پاک ہے نا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی جسم دا مسئلہ ہویا پیا ہونٹ کٹ دیتے گئے نے کان کٹ دیتے گئے نے نک کٹ دیتا گیا ہے دندان توڑ دیتے گئے نے تے جسم دے عضلاں نو آر بنا دیا گیا ہے تے میرے نبی فرماندے نے میرے صحابہ انج لگدا ہے میرے چچا دا کلیجہ چبا دیا گیا ہے اللہ اکبر ذات محترم حال بے حال ہویا پیا تے میرے نبی نے اوتھے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی شان اندر تاریخی جملے بولے میرے نبی فرماندے نے چچا میں جاننا وا تو قرابتداراں دا بڑا ہی خیال رکھدا سی تو بڑا ہی احترام کردا سی صلہ رحمیاں کرن والا سی محبتاں منڈن والا انسان سی اے چچا امیر حمزہ اللہ تعالی دے مینوں امید ہے کائنات دا رب تینوں جنت دا مہمان بنائے گا اللہ اکبر اور نبی پاک فرماندے نے مینوں دسیا گیا اللہ تعالی نے میرے چچا حضرت امیر حمزہ نو سید الشہداء دا لقب دیتا ہے شہیداں دے سردار دا لقب دیتا ہے اللہ دے دین واسطے قربانیاں دین والا دا سردار بنا دیتا گیا ہے میرے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ تے میرے نبی نے حال ویکھیا تے میرے نبی دیاں اکھاں ڈول پیاں او یارا میرے نبی نے اپنے باپ نو تے ویکھیا ہی کوئی نہیں سی اس چاچے نو ویکھ کے حضور فرماندے مینوں ابو دی یاد آیا کردی سی میں اپنے چاچے نو ویکھ کے اپنے دل نو سہارا دیا کردا میرا باپ بھی تیج دئی ہوئے گا میرے باپ دا بھائی ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی حضرات محترم توجہ کریا جی تے جاننا باپ فوت ہو جائے باپ دنیا تو چلا جائے تے بندے دی کی کیفیت میرے نبی رو رہے نے تے پتہ لگا سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا میرے نبی دی پھپھو جان بھی آ رہی نے میدان احد اندر تے میرے نبی فرماندے نے چچا اگر کاش کیتے مینوں تیری بہن صفیہ دا ڈر نہ ہوندا تے میں تینوں دفن ہی نہیں سی کرنا انج تیرے جسم دے عضا بکھرے ہوندے احد دے پہاڑ تے پرندے آ کے کھا جاندے پرندے آ کے تیرے جسم
نوچ لیندے. کل قیامت دا دن ہوندا, کوئی احد دے میدان وچ اٹھ کے آندا, کوئی بدر دے میدان وچ اٹھ کے آندا, کوئی ریاض الجنت تو اٹھ کے آندا, کوئی جنت البقیع وچ اٹھ کے آندا. تے میرے چچا تیرے جسم دیاں بوٹیاں پرندیاں دے جسماں وچوں جمع کیتیاں جاندیاں تے تینوں بنایا جاندا. تے اللہ پوچھدا ہوندا تیرے نال کی ہویا ہے تے کیویں ہویا ہے, تے تو دسدا اللہ میں تیرے رستے اندر قربان ہویا, میں تیرے رستے اندر قربانی پیش کی تھی. اللہ اکبر. پھر تینوں اعزاز نال نوازیا جاندا, تینوں شاناں تے عزتاں نال نوازیا جاندا. نبی پاک فرماندے میں خواب اندر ویکھیا حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ کائنات دے رب نے دو بازواں دے بدلے دو پر عطا کیتے نے, اور جنت دے اندر فرشتیاں نال سیر پہ کردے نے. تے میرے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ ایک خوبصورت اللہ اکبر پلنگ دے اوتے ٹیک لگا کے شہزادیاں دی طرح بیٹھے ہوئے نے. سید الشہداء سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جمع کرو میرے چچا دے گوشت نو. او اللہ دے بندیا, اللہ نہ کرے کدی تو کسے دی انج دی کیفیت ویکھیں, ویکھ میرے نبی دا حوصلہ تے میرے نبی دے صبر نو ویکھنا. اللہ تعالی فرماندے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِیبَۃٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَیْهِ رَاجِعُونَ. اج تیرے تے چھوٹا جا دکھ آ جائے تے نہ شکریاں تے بے صبریاں کرن لگ پئی نے. میرے نبی دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ عنہ اللہ شاہ بکھریا پیا تے بوٹیاں بوٹیاں ہویاں پیاں نے. اور تیرے بھائی تیرے باپ تیری ماں دی جب موت دا وقت ہوئے تے جسم چوک کے بڑے تے پایا جاندا ہے. میرے نبی دے چچا دے گوشت دیاں بوٹیاں چوک کے سنبھالیاں جا رہیاں نے. کیفیت انج دی ہے پتہ لگا سونیا تہاڈی پھپھو جان نہیں آ رہی اپنے ویر دے دیدار نو. فرمایا جا زبیر بن رواحہ رضی اللہ تعالی نبی پاک دی پھپھو دے بیٹے نے. فرمایا زبیر جان اللہ دے بندیا اپنی ماں نو جا کے روک دے, برا دے حال میں کیویں میری پھپھو کول برداشت نہیں ہوئے گا. بہناں نو بھراواں نال پیار ہی بڑے ہوندے نے, بہناں نو بھراواں نال محبت ہی بڑی ہوندیاں نے. برداشت نہیں کیتا جائے گا, سنبھال نہیں سکن گی اپنے آپ نو. جا چلا جانا تے ماں نو روک دے. حضرت زبیر رضی اللہ عنہ دوڑدے ماں کول گئے. ماں جی اگے نہیں جانا, رک جاؤ. تے ماں بھی دلیر دی بہن ہے, دلیر دی بیٹی ہے. اللہ اکبر. مارے انج کر کے ہاتھ اپنے بیٹے دے سینے تے. فرمایا زبیر پیچھے ہو جا, مینوں پتہ لگ گیا کہ میرے بلا دا مسئلہ کر دیتا گیا ہے, میرے بلا تے جوز نو علیحدہ علیحدہ کر دیتا گیا ہے. پر کوئی گل نہیں, کیڑی گل ہے, میرا بلا دشمنی وچ تے نہیں مریا, اللہ دی رضا واسطے مریا ہے, اللہ دی رضا واسطے قربانی دے گیا ہے. مینوں فخر ہے اپنے ویر تے, مینوں جناب بڑی محبت ہے اپنے ویر نال. میں جانا کہ مینوں فرمایا بھگو جی اللہ دے نبی منع کیتا ہے, میں منع نہیں کردا. رک گئیاں. فرمایا جا کے سونے نبی نو کہہ دے میں حمزہ دی بہن ہاں, بے صبری عورت نہیں, میں عبداللہ دی بہن ہاں, میں تیری پھپھو ہاں, میں صبر کرنے والی عورت ہاں. اجازت مل گئی, آ گئی اپنے ویر دے لاشے تے ویر دیاں بوٹیاں اپنے ہتھاں وچ بہن سکی نے پکڑیاں ہوئیاں نے. اللہ نہ کرے کسے بہن نو ویر دا لاشا پھڑنا پہ جائے, اللہ نہ کرے. او حضرات محترم کسے بہن نو ویر دی لاش تکنی پہ جائے, ایک کیفیت بڑی عجیب ہوندی ہے. مگر خدا دی قسم میرے نبی دی پھپھو حضرت امیر حمزہ رضی اللہ عنہ دی ہمشیرہ کوئی جملہ اور نہیں بولیا, انا للہ و انا الیہ راجعون. ویریا تو اللہ دی امانت اللہ نے لے لی, اسی بھی ایک دن اللہ دے سپرد ہونا ہے. مینوں فخر ہے تیرے تے, اللہ نے تینوں بڑی عزتاں دینیاں نے. مینوں امید ہے مولا کریم تینوں معاف فرما دیں گے. حضرات محترم اس ویلے میرے نبی نے گل سنائی, اللہ تعالیٰ نے میرے چچا نو سید الشہداء بنا دیتا ہے. حضرات محترم سیدہ صفیہ رضی اللہ تعالی نے صبر دا مظاہرہ کیتا, پٹیا نہیں, ماتم نہیں کیتا, باں ویلا نہیں کیتا, صبر دا مظاہرہ کیتا ہے. اللہ اکبر. تے دو چادراں اپنے بیٹے زبیر نو دیاں. فرمایا بیٹا ایندے نال میرے ویر نو کفن دے چھڑیا جے, دفنا چھڑیا جے. اللہ اکبر. میدان احد اندر ویریا گلاں کرنیاں بڑیاں سوکھیاں, نبی دے صحابہ دیاں قربانیاں تے کدی نظر دوڑایا کر. اوے اخباراں تے فلماں تے گانیاں تے بڑیاں نظراں دوڑانا ہے, کدی صحابہ دی سیرت تے بھی نظراں دوڑایا کر. میدان احد میرے نبی دے 70 صحابہ شہید ہو گئے. میرے نبی دیاں اکھاں برسریاں نے, صحابہ ویکھ کے رو رہے نے. نہ ماتم کیتا ہے تے حوصلے ایڈے تگڑے نے تے غربت اتنی زیادہ ہے. حضرت زبیر
رضی اللہ تعالی فرماندے نے دو چادر امی جی نے دتیاں کہ جناب اللہ اکبر مامو جی نو اندے تے کفن دینا ہے تے میں ویکھیا نال ایک نبی پاک دا انصاری صحابی بھی شہید ہویا پیا تو دے کفن واسطے کپڑا ہی کوئی نہیں تے میں ایک کپڑا حضرت امیر حمزہ دے بدن تے دے دیتا ایک کپڑا میں انصاری صحابی دے بدن تے دے دیتا تے کپڑا بھی اتنا تھوڑا ہے اگر سر والے پاسے کرنے تے پیر ننگے ہو جاندے نے پیراں والے پاسے کرنے تے سر ننگا ہو جاندا ہے او یارا قسمتاں دیاں گلاں نے مقدراں دیاں گلاں اللہ اکبر میرے نبی دا چچا ہے کفن واسطے پورا کپڑا نہیں تے میسر آندا صحابہ دیاں قربانیاں تے غور کریا کر صحابہ دیاں نبی پاک علیہ السلام نے فرمایا لیاؤ نا اے کئیاں نو کفن نہ لبیا تے انہاں دے اوتے گھاہ باہ کے دفن کر دتا گیا ایک قبر وچ کئیاں میرے نبی دے صحابہ نو دفن کر دتا گیا سب تو پہلے حضرت امیر حمزہ رضی اللہ عنہ دی میت نو لیا گیا تے میرے نبی نے انہاں دی نماز جنازہ پڑھائی پھر ایک ایک کر کے ایک صحابی دی میت لے آندے جاندے حضرت امیر حمزہ رضی اللہ عنہ دے نام رکھ دے جاندے دوبارہ جنازہ اللہ اکبر حضرت امیر حمزہ دا جنازہ تقریباً 70 مرتبہ سارے صحابہ نے بار بار پڑھیا گیا اللہ اکبر رتبہ لبیا مقام لبیا عزتاں لبیاں شان لبیا حضرت محترم پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چچا نو اوتھے جناب دفن کر دتا گیا اللہ تعالی نے اللہ اکبر سید الشہداء کا لقب دیتا اور نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمایا کرتے سن میرا چچا امیر حمزہ ہوندا سی اونوں ویکھ کے میں اپنے ابو نو یاد کریا کردا اپنے ابو دیاں یاداں آیا کردیاں سن اور فیصل آبادیو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے 70 صحابہ اس میدان احد اندر شہید ہوئے نے پر اللہ دی قسم چوک کے آنا میرے پیغمبر نے ماتم دا جناب باپ بیلا کرن دا جناب سینہ کٹن دا جناب بال کٹن دا کسے نو حکم نہیں دیتا بلکہ صبر دا مظاہرہ کرایا حدیث پاک میں پڑھیا نبی پاک علیہ السلام آئے تے لوگ کچھ جڑے نا وہ کر رہے سن ماتم کچھ لوگ پٹ رہے سن تے حضور نے منع فرمایا نہیں مسلمان جدوں فوت ہو جائے او دی میت تے کھڑے ہو کے پٹنا نہیں اتنے صبر دا مظاہرہ کرنا ہے صبر والا بن جانا ہے اور میں قربان جاواں حضرت امیر حمزہ 40 سالاں بعد نا تقریباً 40-50 سال بعد حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دور آپ نے نا ایک نہر خدائی تے او میدان احد دے قریب تو گزرنی سی تے جتھے اوتھے صحابہ دیاں میتاں دفن سن تے او نہر ہن سیدھی آ رہی سی بڑا مسئلہ سی سیر تے جا نہیں سی سکتی تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی نے حکم دیتا بھی جڑیاں ایتھے صحابہ دیاں میتاں ایتھے دفن نے نا انہاں نو ایتھوں اٹھا لیا جائے تے سائڈ تے جا کے دفنا دیتا جائے تے جدوں صحابہ کہندے نے اسی میتاں اتھوں اٹھا رہے سی تے وہ کدال لگدا ہویا نا جتے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی دے ہتھاں تے لگ گیا آپ دے ہاتھ مبارک تے لگیا تے انج خون اون دے وچوں جاری ہویا جویں حمزہ اج ہی شہید ہوئے انج اون دے چوں خون جاری ہویا سچ کسے نے آکھیا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا اللہ اکبر حضرات محترم قرآن بھی گواہیاں دتیاں قرآن بھی گواہیاں دتیاں انہاں وفاداراں دیاں شان بہوچیاں ہیں نبی دے یاراں دیاں قرآن بھی گواہیاں دتیاں انہاں وفاداراں دیاں شان بہوچیاں ہیں نبی دے یاراں دیاں صحابہ بے مثال سارے نبی دے نال نال سارے نبی دے نال نال سارے اروزے وچ ویکھ ذرا اروزے وچ ویکھ ذرا مزار پہرے داراں دیاں شان بہوچیاں ہیں نبی دے یاراں دیاں تو نے قرآن ویکھی کدی کر کے دھیان ویکھی تو کلمہ تے قرآن ویکھی کدی کر کے دھیان ویکھی کدی کر کے دھیان ویکھی اے سب قربانیاں گئے اوے گلاں کرن والےو لہرا گئے کافراں نو بھلیاں نہیں تکلیف ہے وے اصل وچ کافراں نو بھلیاں نہیں او مارا تلواراں دیاں شان بہوچیاں ہیں نبی دے یاراں دیاں تو بن صدیق عمر دا نوکر بن کدی عثمان علی دا نوکر تو بن صدیق عمر دا نوکر سونے عثمان علی دا
دا نوکر سنے عثمان علی دا نوکر بہنچیاں بلندیاں ہیں بہنچیاں بلندیاں ہیں اے دین دے میناراں دیاں شان بہنچیاں ہیں نبی دے یاراں دیاں ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولا الا تشعرون۔ اللہ کہندا ہے میرے شہیداں نو مردہ بھی نہیں کہنا تے تو بے ایمان آکھیں بے ایمانا۔ اللہ کہندا جڑے میرے رستے شہید ہو جان انہاں نو مردہ بھی نہیں کہنا، انہاں دی توہین نہ کری میں پکڑ لواں گا تے تو صحابہ دے ایمان تے شک کرے۔ اللہ کہندا او زندہ نے جڑے میرے رستے شہید کر دیتے گئے نے اور اللہ دے انہاں نو رزق دیتا جاندا او کامیاب و کامران نے۔ اللہ کول دعا ہے جو سنیا سنایا اللہ تعالیٰ سنو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔